کہ ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، وہ جس راہ چل دیے ہیں، جس راہ چل دیے ہیں، غنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں، کوچے بسا دیے ہیں، جس راہ چل دیے ہیں، کوچے بسا دیے ہیں، جس راہ چل دیے ہیں، ان کی مہک نے دل کے، ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں، جس راہ چل دیے ہیں، کوچے بسا دیے ہیں، جس راہ چل دیے ہیں۔ مینوں حضور دی سخاوت دا شعر دینا تے دیکھنا میاں چنوں والے کیویں سبحان اللہ کہندے نیں کہ میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا، کہ میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا، تو حضور نے کیا کیا؟ علامہ صاحب نے بتایا ہے، تو دریا بہا دیے ہیں، دریا بہا دیے ہیں، در بے بہا دیے ہیں، دریا بہا دیے ہیں۔ اللہ کیا جہان اب بھی نہ سرد ہوگا، کہ رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں، رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں، رو رو کے مصطفیٰ نے۔ اور رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں۔ اور میاں چنوں والے ہاتھ اٹھا کے حضور کا ذکر کرتے رہیں گے اور کہیں گے کہ رہے گا یوں ہی ان کا چرچا، رہے گا، رہے گا یوں ہی ان کا چرچا، رہے گا، رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا۔ پڑے خاک ہو جائیں جل جانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ اور بھائی جان، میں دیکھتا ہوں میاں چنوں والے میرے نبی کو زندہ مانتے ہیں یا نہیں؟ ہاتھ بتائیں گے کہ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو چمکانے والے۔ اگر میں، مجھے پتہ ہے آپ پنجابی سنتے ہیں، چلیں آئیں پنجابی کی طرف میں بڑھتا ہوں۔ اور یہ کلام میں کہتا ہوں، ٹٹے نہ بات، گل ٹٹے نہ۔ جدوں میں اپنے جہلم وچ شعر پڑھنا تاں بڑا پسند کردے نیں لوک۔ جدوں میں کہنا ہے کہ تیرے ورگا حبیب دس کیہڑا اے، او مدینے والے آقا، تیرے ورگا حبیب دس کیہڑا اے، اینا رب دے قریب دس کیہڑا اے، او پایا تیرے جیہا کسے نہ مقام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ سارے نبیاں دا نبی۔ کون مانتا ہے حضور کو؟ امام الانبیاء جو مانتا ہے، سارے نبیاں دا نبی، توں امام سوہنیا، سارے نبیاں دا نبی، توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ یا نبی سلام علیک، یا رسول سلام علیک۔ میاں چنوں والیو، 1,24,000 پیغمبر آئے نیں، لیکن کہ تینوں عرشاں تے رب نے بلایا اے، او شان تیرے جیہا دس کنے پایا اے۔ سلامت رہو۔ ماشاءاللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ الحمدللہ، پیر طریقت، رہبر شریعت، صاحبزادہ عالی شان، آل نبی اولاد علی، پیر سید سرفراز حسین شاہ صاحب گیلانی دامت برکاتہم العالیہ، آپ تشریف فرما ہو رہے ہیں۔ میں اج دی پوری انتظامیہ دے طرفوں، تمام اہلیان علاقہ دے طرفوں، خصوصاً انجمن غلامانِ مصطفیٰ، اہلیان چک نمبر 122/15 دے طرفوں دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، تمام احباب تشریف رکھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ حیدری، ثنا خوانِ مصطفیٰ۔ میاں چنوں والو، کیا یہ کم ہے کہ 1,24,000 پیغمبر آئے نیں تے تیرا میرا نبی عرشاں تے گیا ہے؟ کہہ لو سبحان اللہ۔ کدا کدا نبی عرشاں تے گیا، ذرا میں دیکھنا چاہنا۔ فیر کہنا، تینوں عرشاں تے رب نے بلایا اے، او شان تیرے جیہا دس کنے پایا اے، اوہی تیرے نال رب دی کلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ سارے نبیاں دا نبی، سارے نبیاں دا نبی، توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ او تیرا مکھ جیویں ورق قرآن دے، او تیرے کم جیویں کم رحمان دے۔ اوہی ختم نبوت کو کون مانتا ہے؟ اوہی تیرے تے ختم نبوت تمام سوہنیا، اوہی ختم نبوت تمام سوہنیا، اوہی ختم نبوت تمام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ اور ایک کلام دی فرمائش ہے، میں جلدی دلوں پیش کر کے پھر ایک دو منقبتاں پیش کرنیاں نیں اور میاں صاحب دا کلام ہے اور میری حاضری مکمل ہے۔